سبحان یہ دے اندر نا اللہ پاک دا تعارف تے پہچانے میں صورت نال بڑا پیار ہے اما جانا ایشا بیان کر دیا جے گلہ ہو رہیاں نے آسمان تو جبرائیل آ گئے جبرائیل کہندے نے سونے ہو اللہ پاک فرما رہے نے انہوں سورہ اخلاص نال پیار ہے اللہ پاک انہوں اس پڑھن والے بندے نال پیار ہے پڑھو گے جڑا 3 وری پڑھے خدا دی قسم 3 پاریاں دی تلاوت دا ثواب بلا تاخیر خطاب کے لیے دعوت ہے للکار شہین فاضل نوجوان مجاہد انتھک حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی وہ آئیں اللہ کا قرآن پاک پیغمبر اسلام کا فرمان پیش فرمائیں ذرا صرف ان کے آنے سے قبل اپنی بیداری کا ثبوت دیجئے اور جو حباب پیچھے بیٹھے ہیں میں ان سے گزارش کروں گی وہ آگے تشریف لے آئے نعرہ تکبیر بس نعرہ مکے دے تسی ساتھی جڑے کھلا بھی پورو جائے اگے آ جاؤ نعرہ تکبیر مسلک حق اہل حدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت قرآن رفعت قرآن حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب بسم اللہ الرحمن الرحیم اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے پیارے بھائیو آج دا بعد نماز مغرب جاری و ساری پروگرام اللہ پاک دی رحمت اور توفیق دے نال اختتام دی طرف جا رہے ہیں اللہ پاک میری تواڈی سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے ساؤنڈ والے بھائی ذرا ایکو ان دی ڈبلنگ کٹا کے نا بس گل دی سمجھ آئے آواز صاف کرو انتہائی قابل احترام معروف عالم دین حضرت مولانا قاری عبدالرؤف محمدی صاحب حافظہ اللہ تعالی ادارے دے طلباء جس اور جن جن بچیاں نے قرآن پاک مکمل پڑھے ہیں اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے بچے بچیاں دے والدین اساتذہ مبارکباد دے حقدار نے پڑھن والے پڑھان والے خیرکم من تعلم القرآن وعلمہ رسول اللہ فرمان دے بہترین لوگ قرآن پاک پڑھن اور پڑھان والے رسول اللہ نے بہترین کیا ہے سبحان اللہ اللہ کرے قاری عبدالرؤف محمدی صاحب دی محنت محبت اللہ پاک قبول فرمائے جس ڈیرے تے پروگرام ہو رہے ہیں اللہ پاک ڈیرے والے انہوں برکتاں دے رب انہاں تے راضی ہو جائے پیارے بھائی محمد ارشد گجر صاحب حافظہ اللہ تعالی اور پوری ٹیم جن جن بھائیاں جو جو محنت محبت کی تھی اللہ پاک راضی ہو جائے کہو آمین اور میری طرف ایکو آمین کہو سنن سنان دی کوئی کمی نہیں کمی دونوں طرفوں عمل دی ہے سنان والے نے بھی کوئی کسر نہیں چھڑی تے تساں سنن والے بھی کوئی کسر نہیں چھڑی صرف عمل دی کمی ہے اللہ پاک سانو عمل کرن والا بنائے کسے پوچھیا 2 کان کا دے واسطے آندہ ایک جو سنی جو دوجے جو کڑی جاؤ بول دے نے گوڑے چھڑو ذرا ادھر میری طرف ایکو ٹائم کافی ہو چکے ہیں میں چند گزارشات ضروری باتاں توڑے نال عرض کرنا چاہنا پیارے بھائی مدثر اسلامک سینٹر والے بھائی محمد شفیق صاحب اللہ پاک برکتہ تا فرمائے بابا جی محمد عبداللہ یاسین صاحب ایک اور میرا بھائی کیمرہ مین یہ کیمرے دے ذریعے دین دا کام کر رہے اللہ پاک انہ تے بھی راضی ہو جائے کہو آمین
پیارے بھائی الحاج حاجی محمد سجاد شریف کمبو صاحب حفظہ اللہ تعالی سمنا آباد تو وہ بھی تشریف فرما نے. پیارے بھائی امیر حمزہ صاحب حفظہ اللہ تعالی میرے دائیں بائیں مہمان بیٹھے. 8 چک چوں پیارے بھائی مولانا ظفر اقبال صاحب. اللہ پاک انہاں بھائیاں نو علماء نو سبنا نو برکتاں عطا فرمائے. بھئی توڑی توجہ ہے گل شروع کریے. اللہ پاک سانو عمل کرن والا بنا دے. ایک وری گج کے کہو آمین. پیارے بھائیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن کچھ لوکاں دے چہرے تے شکلاں سور تے خنزیر دیاں ہون گیاں. ایک کون ایک قرآن سن دے بھی سن پڑھ دے بھی سن لیکن عمل نہیں سن کر دے. سورہ تاہا دے اندر جڑا قرآن پاک تو منہ پھیر لے اللہ پاک او دی معیشت بھی تنگ کرے گا تے رب قیامت نو انیا کر کے انہوں اٹھائے گا. کہو استغفر اللہ. کتنے ایسے لوگ نے جنہ ہرے رنگ دے کپڑے چڑھائے نے تے مدتاں گزر گیاں کرے اوپر اونچا کر کے قرآن پاک رکھیا کدے کھول کے نہیں ویکھیا. قسمہ قسمہ چکن نو نیا پاندلی رکھے تلاوت وغیرہ اوپر دیکھ کے پڑھنا سوال ہی نہیں پیدا ہوندہ. استغفر اللہ معاذ. ایتھے 40 سال دے جوان بیٹھے نے انہاں کول حلفن قسم چکوا کے پوچھ لو کہن گے بچپن اندر جڑا ماں پیو نے مسیتے بھیجیا جڑے 4 حرف پڑھے نے مولانا 30-35 سال ہو گئے انج قرآن پاک کھول کے اتوں ویگ کے ایک حرف ہی نہیں پڑھیا. استغفر اللہ معاذ اللہ. پھر کہیں دیو جی حالات نہیں ٹھیک کاروبار نہیں چل دے. اچھا میں نے دسو جڑا 35 سال 30 سال ہو گئے اتوں ویگ کے 2 ایتاں نہیں پڑھیاں اتھے برکتاں آن گیاں. اور بول دے نہیں شیطان آئے گا برکتاں نہیں آن گیاں. اللہ پاک کے نہ حافظاں کاریاں نو اور برکتاں عطا فرمائے. تے آج دے پروگرام دی برکت دی وجہ نال رب ساڈا دل بھی قرآن پاک نہ لا دے. کہو آمین. میری طرف دھیان کرنا اصل چاستائیں ادھر قرآن پاک دی آیت سنیے سمعنا و اطعنا فوراً عمل کریے. اسی پہلے بھی بے نماز تقریرہ سن کے باج بھی بے نماز پہلے بھی جھوٹ بولنے ہیں قرآن سن کے باج بلکہ 2 جھوٹ ودا دینے ہیں. استغفر اللہ. پہلے بھی تیاں پہنا دا حق کھائی جانے ہیں جلسے کانفرنساں دے بعد بھی کھائی جانے ہیں. دسو اے کانفرنساں دا کوئی فائدہ ہے؟ بخاری اندر لکھے ہیں حضرت ابو بکر صدیق ذرا گوڑے جھڑ دیو مل کے کہو رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو بکر صدیق ایک صحابی ہے جن دا نام مستہ رضی اللہ تعالیٰ عنہ. مستہ تے ناراض ہو گئے. کیوں؟ منافقہ نے امی عائشہ تے بہتان لگایا گلاں کوئی واوا کیتی ہیں تے سدھے سادے شریف صحابی بھی انہاں منافقہ دیاں گلاں جا گئے. انہاں دے اندر ایک صحابی جن دا نام حضرت مستہ رضی اللہ تعالیٰ عنہ. انہیں بھی امی عائشہ دے خلاف گلاں کر لیاں. معاذ اللہ. استغفر اللہ. حضرت صدیق اکبر نو پتہ لگا فرمایا ایک کوئی قریبی رشتہ دار بھی سی حضرت ابو بکر دا تے ماڑا غریب بندہ. حضرت صدیق دے کرے آٹا بھیجیا کر دے دانے ان دی خدمت کریا کر دے. میری گل سمجھ آ رہی ہے؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں نے پتہ لگا فرمایا عجیب بندہ بھائی کھاندہ بھی ساڑھے کول تے گلہ بھی ساڑھے خلاف خرچہ بھی میں دینا تے میرے تعامن نالیں دے کردہ نظام چل رہے ہیں تے گلہ بھی سانو. قسم چوک لئی آج دے بعد پائیا آٹا بھی اندے کرے جانا نہیں. میں تھوڑا بیان کرانگا زیادہ لمبا چوڑا نہیں دعا کر دانگا لیکن ایک درخواست ہے توجہ میری طرف کر لو اللہ پاک تو اڈے تے راضی ہو جائے. سیدنا صدیق اکبر نے قسم چوک لئی پائیا آٹا بھی مستہ دے کرے نہیں جائے گا. تے آسمان والے رب نے قرآن نازل کر دیتا. کو سبحان.
جدو تسی گل پوری سنو گے نا بخاری دی تے چس آ جائے گی ایمان تازہ خدا دی قسم اللہ پاک ساڑھے بھی انج دا ایمان بنا دے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا گل بڑی پیاری جو سنن والی اللہ رب العالمین نے آمینہ دلال دے سینے تے قرآن نازل کیتا فرمایا سونے ابو بکر نو بلاؤ تے انو پوچھو وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ پھر کو اللہ رب العالمین نے قرآن نازل کر دیتا سونے ابو بکر نو پوچھو کیا اے چاہندہ ہے کہ رب انو معاف کر دے کیا اے پسند کر دے کہ رب صدیق نو معاف کر دے ابو بکر فرمان دے نے ہاں سونےو کیوں نہیں میں تے چاہنا رب میں نو معاف کرے اللہ پاک فرمان دے نے صدیق نو آکھو اے محبوب جی اے مستہ نو معاف کر دے وے اللہ پاک ابو بکر صدیق نو معاف کر دے وے گا یہ پسند کر دے کہ رب صدیق دے گناہ معاف کرے اللہ پاک صدیق تے راضی ہو جائے ابو بکر فرمان دے نے جی سونیو اللہ پاک فرمان دے نے وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا پھر معاف کرے درگزر کرے اے مستانو معاف کر دے وے اللہ پاک ابو بکر صدیق نو معاف کر دے وے گا سنو لوگو غلطیاں نال ابو بکر نے قرآن سنے ہیں اے نہیں کیا سنیو میں کرے بیوی نال مشورہ کرانگا میں قسم چوک لئیے مینہ ڈیڑھو کا سوکھا کڈانگا نانا ادھر قرآن پاک دی آیت آئی فوراں فرمایا سنیو جڑی قسم چکی سی اندہ کفارہ ادا کر دیانگا محبوبہ آج دے بعد مستہ نو معاف بھی کر دیتا ہے آٹا دانا اناج اندے کرے دوبارہ جاری بھی فرما دیتا ہے چاسنا آگی قرآن پاک نال محبت دی فوراں سمینا وعطانا اسی سنی بھی جانے ہیں تے پھر بھی نا فرمانیاں کری جانے ہیں کہو ذرا استغفر اللہ اے جے قرآن پاک نا محبت اللہ پاک سانو بھی ہیں جدی محبت نصیب فرمائے ادھر قرآن سنے ہیں قسم دا کفارہ دیتا فرمایا مستانو معافی بھی مل گئی آٹا دانا فوراں اناج جاری کر دیتا ہے بخاری دی ایک روایت اور سن لو حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو تشریف فرمانے ایک بندہ عربی آیا آکے کہن لگا عمر تو عدل و انصاف نہیں کردہ استغفر اللہ ماں ڈریکٹی سے ابھی تے الزام لگا دیتا عمر تو عدل و انصاف نہیں کردہ مال غنیمت تقسیم نہیں کردہ انہیں 5-7 پہ در پہ گلاں کیتیاں الزام لگا دیتا حضرت عمر ابن خطاب نے بخاری اندر لکھے ہیں درہ چک لیا اینج درہ چکے ہیں نا فرمایا انہوں قریب آن دے ہو اندھی میں ذرا طبیعت سیٹ کرنا کہ میں بولی دے حضرت عمر نے درہ ایک درہ لگ جائے نا چنگے پلے اونٹ نو تے اونٹ اپنے پیران تے کھلو سکدا تے جدو انہوں پینی سی تے نانی یاد آ جانی سی درہ چکے کہ ذرا میں اندھی طبیعت سیٹ کران کول نبی پاک دا ایک صحابی بیٹھا ہے انہیں دیکھے عمر ابن خطاب ناراض ہو گئے نے غصے اندر نے حضرت عمر نے درہ پکڑ لیا ہن آن والے دی خیر نہیں صحابی رسول نے فوراں پڑھیا قرآن پاک دی آیت پہلے میں سورہ نور پڑھ رہا سا ہن سورہ آراف جے اللہ پاک فرمان دینے اے مقام اس سے ابھی نے حضرت عمر دے سامنے پڑھیا کیڑا خُذِلْ عَفْوَا وَأَمُرْ بِالْعُرْفِ وَأَعْرِضْ عَنِ الْجَاهِلِينَ اللہ پاک
پاک اپنے نبی نو فرما رہے نے سونیو خذل افوا درگزری نو اختیار کریا کرو نیکی دا حکم دیو تے جاہل جڑے لوگ نے جاہل اونا تو کنارہ کشی کریا کرو ٹینشن نہ لیا کرو خذل افوا درگزر کریا کرو صحابی نے قرآن پاک دا اہم مقام پڑھیا حضرت عمر نے درہ پکڑیا ہویا سنیا خذل افوا خدا دی قسم ہاتھ اندر درہ پکڑے ہیں فوراً اللہ دی رضا لئی درہ زمین تے سٹ کے کہن لگے اوے گلاں کرن والے آ بدتمیزیاں کرن والے آ جا میں تینوں اللہ دی رضا معاف کر دیتا ہے کی کر دیتا اوچی بولو کی تے اساں کہنا سی ایک ادھا لالو باج خذل افوا چلو ہاتھ تے کرارے کر لئی ہاتھ کرارے سمجھ دے چوک مکو آنے ایویں لڑائی ہو جائے نا بسان دی کنیکٹران دی ایدرو بندے دو دکاندار آندے نے دو اون دی تون چ چھڈ دو این دی تون چھڈ انہاں نوں پتہ نہیں انہیں کیوں مارے اینوں پتہ نہیں میں کیوں مارے تے واپسی جا کے آندا میں بھی ہاتھ کرارے کر آیا اینوں کہندے جے ہاتھ کرارے کرنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے نہیں کہ ابھی ایک قدہ درہ لا دیاں ہاتھ کرارا کر لیں تے بعد جو خذل افوا نا ادھر قرآن پاک دی آئے تائی فوراً فرمایا خذل افوا جا تینو اللہ دی رضا لی معاف کیتا کی کیتا امام کائنات جناب محمد تیجی گل سنو آپ صلی اللہ علیہ وسلم دا نوازا امام حسن رضی اللہ تعالیٰ نو لونڈی نو کے ذرا میں نو وضو کروا ایک روایت اندر ہوندہ ہے انہیں وضو والا برتن دے اندر پانی پایا وضو کروان لگی تے او برتن گر گیا ٹوٹ گیا اور ایک روایت اندر ہوندہ ہے یہ دسترخوان تے شوربے دے پیالے پر کے رکھ دی پئیے ٹھڈا لگیا شوربے دا پیالہ گر گیا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نو ناراض ہوئے بی بی نے فوراً قرآن پڑھیا آندھی کیے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین والکاظمین الغیظ غصے نو پی جان والے اللہ پاک نو بڑے پیارے امام حسن فرماندے نے بی بی جاتے نو معاف کیتا انہیں کیا تھوڑی دیر بعد کتے دوبارہ غصہ نہ آ جائے پھر اگلے الفاظ پڑھے والعافین عن الناس فرمایا بی بی بالکل تینو معاف کیتا کوئی میں تیرے تے ناراض نہیں انہیں کیا لویا گرم میں ایک سٹ اور مار دیاں واللہ یحب المحسنین نیکی کرن والے انو اللہ پاک بڑا پسند کردہ ہے امام حسن نے قرآن سنیا فرمایا بی بی جاتے نو معاف بھی کیتا اج دے بعد اللہ دی رضا لی تینو آزاد بھی کر دیتا اکو سبحان اللہ ایک قرآن پاک دی آج بھی ہوئی تاثیر ہے کوئی پڑھن والا ہوئے کوئی دل لگا کے سنن والا ہوئے آج بھی ہوئی تاثیر ہے جڑا بندہ ایک حرف پڑھ دے 10 نیکیاں الف لام میم آقا فرمان دے ایک نہیں 3 حرف نے ایک وری پڑھو گے 3 نیکیاں سنو میری طرف کیا جے شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ فرما گئے نے ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے وے کے کھل دیاں اللہ نے قسمت تیری چنگی بنائی چٹھی
آسمانو احمد سرور نو آئیا صلی اللہ علیہ وسلم کھول کے کن سن لے میری یہ پہنا نہیں بی بیو پہنو جے رب موقع دے وے ایویں خاون دے گلے ہی نہ کری جایا کرو ایویں چغلیاں ہی نہ کری جایا کرو جے اللہ پاک موقع دے وے رب دا قرآن پڑھیا کرو ذکر رحمان کریا کرو کھول کے کن سن لے میری یہ پہنا نہیں پڑھ لے قرآن جے کر مرتبہ تو لینا نہیں صدا اس جگ اتے بیٹھ نہیں رہنا نہیں شاید کہ موت اج کل سر اتے آئی چٹھی آسمانو احمد سرور نو آئی صلی اللہ اللہ پاک تو انہوں برکتاں تا فرمائے سنو ذرا ایک گل بڑی پیاری جے اے جڑی جنگ بدر ہوئی ہے نا جنگ بدر اسلام دا پہلا فیصلہ کن مارکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اے بدر دے اندر بڑے بڑے مشرکان دے 70 قیدی پکڑ لے بنا قیدی بنا لے تے وڈے وڈے چودری 70 مارے گئے جڑے قیدی بنائے نے انہاں نو رسیاں نال بنے ہیں تے مدینے لے جاندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یاراں نے انہاں قیدیاں دیاں لتاں باواں کٹ کے بنیاں ادھی رات دا ویلے گل سنیا جے میری طرف ویکھیا جے رسول اللہ بستر تے نیند نہیں آ رہی کروٹائیں بدلی جاندے نے آپ کدے ادھر تے کدے ادھر اما جانا ایسا فرما دیا نے سونےوں گل کیے آپ سوندے کیوں نہیں نبی پاک فرما دینے عائشہ اے جڑے بیگانے کافر قیدی نے مشرک قیدی بن کے آئے نے اے ہائے ہائے کری جاندے نے انہ دی ہائے نے میں نو بے چین کر دیتا ہے انج لگ دے انہ دیاں باواں کٹ کے بنیاں نے تکلیف دی وجہ نال ہائے ہائے کری جاندے نے انہ دی ہائے نے آج میں نو بے چین کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم ایتھے میرے تیرے کتیاں لی ریشمی بستر نے میرے تیرے کتیاں لی دودھ دیاں میں غریبان دے کرے کھانو ڈنگ دا آٹا نہیں ماڑیاں کل بجلی بل جو گے پیسے کوئی نہیں خود کشیاں کر رہے نے اسی ٹس تو مس نہیں ہوندے واہ سونیوں میں تو اڈی عظمت تو صدقے جاواں اور جوانوں جس مرشد دا کلمہ پڑے آجے خدا دی قسم او بیگانیاں دی ہائے سن کے تڑپ جانے والے بیگانیاں دی ہائے سن کے تڑپ جانے والے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رعوف الرحیم سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کرندہ آیا سونا کریم المزاج کرے دلا اتراج کون ملے اندے نال فوز و فلاح دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے اندی ملنی نی مثال بہوں مشکل محال کون ملے اندے نال کون رلے اندے نال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا
دشمناں دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا دشمناں دیاں دھیاں نو بھی چادراں پواوے سونا سونا کریم المزاج کرے دلاں اتے راج کون ملے اندے نال رسول اللہ اٹھے تے مسجد نبی اندر آئے فرمایا صحابیو اینا قیدیاں دی ذرا باواں ٹھلیاں کرو اے تکلیف اندر نے محمد بے چین ہو جاندہ ہے صلی اللہ علیہ وسلم دن چڑھیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مشورہ کیتا صحابہ نے مشورہ دیتا حضرت ابو بکر صدیق فرماندے نے سونے نواں نواں کام میں انج کرو میرا مشورہ وے انہاں قیدیاں دے ورثاء نو اعلان کر دینے پیسے لئی آؤ اپنے اپنے قیدی چھڑائی جاؤ تے جیڑا پیسے فدیہ دے جاوے تے قیدی لے جاوے اے اعلان کر دینے میرے مرشد نے فرمایا اعلان کر دیو اعلان حضرات پیغام مکے اندر پہنچیا قیدی اور بھی بڑے نے ایک قیدی سنو لوگو تیان نال حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ نو اے نبی پاک دے صحابی نے جبیر بن مطعم دا پرا ایک قیدی بن کے میرے پاک پیغمبر دے کول بدر دے قیدیاں اندر مدینے پھڑیا گیا اے پیغام مدینے جدوں مکے پہنچیا لوگ آ رہے نے پیسے لے کے اپنے قیدیوں نو چھڑا کے لے جا رہے جبیر بن مطعم نے اجے کلمہ نہیں پڑھیا حالت شرک تے وے گل سنے جے درم و دینار تے پیسے پڑھے اے پیسے اندھا تھیلا چکے ہیں تے مکیوں لمبا سفر طے کر کے مدینے آئے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے شہر مدینے اللہ پاک تو انہوں مکہ مدینہ دکھائے کو آمین حضرات جدو مدینے آئے ادھر میرے پاک پیغمبر دی مسجد نبی پوچھدا پچھاندہ مسجد نبی دے دروازے تے آیا ہے عشاء دی اذان ہو گئی ہے تے میرے پاک پیغمبر عشاء دی جماعت کروا رہے نے نوجوانوں بابیوں گل پیار نہ سنن والی تو انہوں پتہ ہے مغربی شاہ فجر اندر ذرا قرآن پاک دی تلاوت اچھی کیتی جاندی ہے عشاء دی تکبیر ہو گئی میرے مرشد پاک مصلی تے آئے آپ جماعت کروا رہے نے ادھر دروازے تے صحابہ صفان دے اندر کھڑ گئے مرشد پاک نے عشاء دی جماعت کروانی شروع کر دیتی او جبیر بن مطعم جڑا سکے پرانو چھڑان آیا ہے مکیوں درم و دینار تے دولت پیسے لے کے آیا ہے اے بار مسجد نبی دے دروازے تے کھڑ گیا انہیں کیا جماعت ہو لوے بعد رسول اللہ نہ ملاقات کرانگا بار دروازے تے کھڑ کے سنی جاندے مرشد پاک جماعت کروائی جاندے نے اے عربی لوگ نے عربی سمجھن والے ترجمہ سمجھن والے گل سنے آنجے میرے پاک پیغمبر پڑھ دے کی نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اے عربی لوگ عربی سمجھن والے رسول اللہ سورہ فاتحہ دے بعد ہن سورہ طور دی تلاوت کر دیندے نے اور میاں گل سنیاں جے او جیڑا اپنے پرا قیدی نو چھڑانا ہے باہر دروازے تے کھڑ کے قرآن سنی جاندا ہے ایک ایک حرف دے دل دماغ دے اندر اتردا جاندا ہے ایک رب دا قرآن دوجا آمینہ دے لال دی زبان صلی اللہ علیہ وسلم زبان
زبان مصطفیٰ دی ہوئے تے رب دا قرآن ہوئے تے کیا باتاں نے قرآن برکت والا پھر زبان نبی پاک دی سبحان اللہ رسول اللہ نے قرآن پاک دی تلاوت شروع کی تھی بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مستور فی رق منشور والبیت المعمور آمینہ دے لال قرآن پڑھی جاندے نے صحابہ صف دے اندر کڑ کے عشاء دی جماعت ہو رہی ہے اجے پہلی رکعت ہے صحابہ صف دے اندر قرآن سنی جاندے جیڑا مکیوں آیا باہر دروازے تے قرآن سنی جاندے نالے اکھاں چترے پترے پانسو ڈول دینے پہ نالے قرآن سنی جاندے قرآن پاک دی تلاوت کر دیاں میرے محبوب اس مقام تے پہنچے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع گناہگاروں نہ فرمانو اللہ پاک دا عذاب واقع ہو کے رہے گا ان عذاب ربک لواقع جدو اس مقام تے پہنچے مینو اللہ پاک دی عزت دی قسم لوگو جبیر بن مطعم کو نہیں رہا گیا تڑم کر کے زمین تے ڈگ پہ ایک چیخ نکلی زمین تے ڈگ پہ بے ہوش ہو جاندے نے میرے مرشد جماعت کروان دے رہے جماعت دے بعد عشاء دی نماز مکمل ہوئی ہے میرے آقا فرمان دینے صحابیو انج لگا کوئی کھڑکا آیا ہے آواز آئی ہے ذرا گرم دی آواز ایک آدھی آواز ذرا پتہ کر کے دوسو ایک صحابی دوڑ کے آیا محبوبہ کوئی پردیسی کوئی مہمان کوئی مسافر بار دروازے تے ڈگیا پیا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بار دروازے تے تشریف لے کے آئے آقا اندہ سر چکیا گود اندر رکھیا فرمایا صحابیو پانی لے آؤ انہوں چھینٹے مارے ہوش آئی آقا فرماندے نے کون ہے وہی کتوں آئے تے گل کی اور کی نائی تیرا کہن لگا سونیو جبیر بن مطعم میرا نائے تے مکیوں آیا اے محبوبہ میرا پرا بدر دیاں قیدیاں دے اندر توڑے کل قیدی بن کے آیا اے درمو دینار لے کے آیا وہاں قیدی چھڑانا آیا وہاں اے محبوبہ آج پیسے لے کے آیا قیدی چھڑانا آیا تو آڈی زبانوں قرآن سنے آئے تے میرا دل کر دے کہ میں آپ ہی قیدی بن جاواں میرا دل کر دے میں آپ ہی قیدی بن جاواں ایتھے پیا پیا کہی جاندے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ اور میاں قرآن دی آج بھی اوہی تاثیر ہے اوہی برکتہ نے پڑھن والا کوئی ہوئے کوئی سنن والا دل لگا کے سنو دل لگا کے پڑھو خدا دی قسم برکتیں برکتیں تو اپنا آپ سنبھالی جل دنیا چیار وفا کوئی نہیں ایک وار حیاتی رب ڈیندے اے ملنی عمر والا کوئی نہیں اے ملنی عمر والا کوئی نہیں اے دنیا مت لبداراں دی اے زندگی چار دہاڑاں دی پراں چھوڑ خوشا مت یاراں دی پراں چھوڑ خوشا مت یاراں دی جن دسنا حق دارا کوئی نہیں ایک وار حیاتی رب ڈندے اے ملنی عمر بلا کوئی نہیں جد لے سے قبر چڈیر آئے متا ہووی یار ہنیر آئے عملان دا ڈیوا بالی جل عملان دا ڈیوا بالی جل عملان دے بان
باج بچا کوئی نہیں، عملاں دے باج بچا کوئی نہیں، ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر بلا کوئی نہیں، میری گال کو بندے بھلاوینا، میری عرض کو بندے بھلاوینا، ایویں زائیوں وقت گواوینا، بے غفلت چھوڑ سیانا بن، بے غفلت چھوڑ سیانا بن، وچو قبر دے ولن دا راہ کوئی نہیں، وچو قبر دے ولن دا راہ کوئی نہیں، ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر بلا کوئی نہیں۔ حضرات میں گل مکاواں، ابو جال نے اعلان کر دیتا، قریشیاں اعلان کر دیتا ہے، نیت دا لڑائی جھگڑا تے فتنہ فساد استغفر اللہ معاذ اللہ ختم کرنے ہیں، اے محمد نو کون قتل کرے گا، توبہ معاذ اللہ استغفر اللہ، 100 اونٹ میں انعام دیاں گا، انہا مشرکین مکہ نے اعلان کیتا 100 اونٹ ملے گا جڑا رسول اللہ نو قتل کرے گا۔ حضرت عمر ابن خطاب ادھر رسول اللہ نے دعاواں کیتیاں، یا اللہ اسلام نو عزت دے دے، عمر دے دے، میرے پاک پیغمبر دیاں دعاواں رب نے قبول کر لیاں۔ حضرت عمر نے تلوار پڑی تے رسول اللہ دے قتل دے ارادے نال معاذ اللہ کروں نکل پیا۔ سنیا جے لوگ کو ذرا دھیان نال جا رہے ہیں، غصے نال لال تلوار پکڑی ہے، نیام تو بار ایک صحابی نہ ملاقات ہوئی ہے جن دا نام نعیم ہے، حضرت نعیم نال ملاقات ہوئی رضی اللہ تعالیٰ نو۔ صحابی کہنے لگے عمر خیر کدھر جا رہے ہیں، کدھر جا رہے ہیں؟ مکے والیاں نو پتا عمر بڑا بہادر انسان ہے، اس صحابی نو کہنے لگا آج میں تواڈے مرشد دی گردن لانی ہے، ندہ لڑائی جھگڑا ختم کرنا ہے، بیوی مسلمان ہے، خامد مشرک، کتے بچے مسلمان، کتے پیو مسلمان، ایک گھر دے اندر ہی لڑائی جھگڑا ختم کرنا ہے، معاذ اللہ توبہ آج ایک نہ ایک کر کے آواں گا۔ حضرت نہیں فرمان دینے اوے عمر رسول اللہ کل بعد اندر جائیں، پہلا اپنے کردہ پتہ کر لے، تیرا بہن ہوئی سعید، تیری ماں جمی سکی بہن فاطمہ بنت خطاب، انہاں بھی کلمہ پڑھ لے آئی، انہاں بھی رسول اللہ دے جامع اندر داخلہ لے لے، تے تو جا کے اپنے کردہ تے پہلے پتہ کر لے، یہ تو رخ مڑ پیا۔ حضرت عمر گل سنیا جے اجے کلمہ نہیں پڑھیا، اسلام تو پہلا دی گل لے، تلوار پکڑی ہے، اے عمر ابن خطاب اپنی ماں جمی بہن دے دروازے تے پہنچ گئے نے، سعید بہن ہوئی ہے، بہن دا نام فاطمہ بنت خطاب ہے، اینا بوہ لایا کنڈی لائی ہے، دونوں میاں بیوی کرے بیٹھے نے تے قرآن پاک دی تلاوت کری جاندے نے، پیارے اکوری ٹھنڈ پایا جے مل کے کو سبحان اللہ۔ خدا دی قسم روایات اندر آؤندے کدی خامد قرآن پڑھ دے کدی بیوی تلاوت کر دیئے، جدوں بیوی قرآن پڑھ دیئے خامد کہندے نہیں فاطمہ تو قرآن پڑھتے میں سننا وا، میں تیریاں غلطیاں کرنا وا، تے پھر میں قرآن پڑھاں گا تو سنی جائیں تے تو میریاں غلطیاں کڈی، جدوں اے پڑھ دے او سن دیئے، جدوں او پڑھ دیئے اے سن دے، واہ سبحان اللہ، وچکار قرآن پاک پہ ہیں، دونوں میاں بیوی حضرات باری باری رب دے قرآن دیاں تلاوتاں کری جاندے نے۔ اور میاں فیصل آباد والے ہو میرا تواڈا حال کیے، پنڈاں تے شہران دا جا حال کیے، وچکار حکا پیا ہوندہ ہے، ایک سوٹا بیوی مار دیئے، ایک سوٹا بندہ مار دے، خدا دی قسم وچکار ٹی وی پہ ہیں، کدے او ریموٹ پکڑ دیئے، کدے ریموٹ جگتا لائیاں نے، ڈرامے لائے نے، موسیقی لائیے، کدے میاں کدی بیوی، اے ساڑھے حالات نے، کیڑا بندہ مجمع اندر جیڑا کوئے مولانا نت میں اپنی بیوی نو قرآن سنانا، میں اپنی بیوی کو نت تو قرآن سننا، خدا دی قسم جے باواں کھڑیاں کران لگ جائیے، اے تھے 0/0، واہ سعید میں تیری عظمت تو صدقے جاواں، واہ بی بی فاطمہ تو اڈیاں شانہ تو میں قربان جاواں۔ میاں بیوی قرآن پڑھ دینے پہ کدی میاں
میاں سندا ہے کدی بیوی سندی ہے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو باہر دروازے تے کھڑے نے دروازہ کھٹکھٹایا حضرت سعید چپ ہو گئے انہاں کہ خیر ہوئے دروازے تے کون آواز ماری فاطمہ میں تواڈا بھرا عمر آیا دروازہ کھولو انہاں جلدی نہ قرآن پاک چھپا دیتا ہے دروازہ کھولیا عمر آندی کہن لگا مینوں دسو جو تساں پڑھ دے سو پہ او کتھے ذرا مینوں دکھاؤ حضرت سعید نے فرمایا عمر تو ناپاک ہے تو مشرک ہے تو کی لینا ہے انہاں گل چھپان دی کوشش کی تھی عمر نو غصہ چڑھ گیا اے تھپڑ مارن لگ پیا چپیڑا مارن لگ پیا سعید نو چوک کے اپنے بہنوئی نو زمین تے رکھیا مارن تے کٹن لگ پیا عمر بڑا بہادر ہے عمر دی بہن فاطمہ اگے بڑی ویرا کیوں ماں جمی نو رنڈیاں کرن لگا ہے کی قصور سعید دا رک جا انہیں سعید نو چھوڑیا تے اپنی بہن نو تھپڑ مارن لگ پے منہ وچوں خون وگدا پیا بہنوئی بھی زخمی ہے بہن بھی زخمی ہے کدے سعید نو مار دینے کدی فاطمہ نو گل سنیا جے سیدہ فاطمہ کہن لگی خطاب دیا پترہ گل سن لے جس ماں دی چھاتی دا توں دودھ پیتا ہے اسے ماں دی چھاتی دا میں بھی دودھ پیتا ہے جنہ مارنا ہی مر لے مر جاوانگے کٹ جاوانگے جو ایمان دی دولت رب نے دے دیتی ہے اندے تو ایک انچ بھی اگے پیچھے نہیں ہونا تو جویں شرک تے پکا ہے اللہ پاک نے سانو ایمان تے پکیاں کر دیتا ہے حضرت سعید مارا کھا رہے نے فاطمہ مارا کھا رہی نے عمر مار دا آخر کار تھک کر کے بہ جاندہ ہے کہن لگا اے میری او بہن میرا نام سن کے کمب جایا کر دی چھپ جایا کر دی جرت نہیں کہ میرے سامنے آئے آج میرے نال اچھی اچھی بول دی پئی ہے یہ جرت بہادری کتھوں آئی ہے او میاں اسلام ایمان اتنی عظیم دولت ہے جن دے سینے اندر آ جائے خدا دی قسم بہادریاں تے جرتاں تے طاقتاں رب پہ عطا کر دیندہ ہے آخر کار عمر بہ گیا سوچی پہ گیا کافی دیر بعد کہنے لگا اچھا فاطمہ اے ماں جمیع جو تُو پڑھ دی سے پئی اوہ سعید جو تُساں پڑھ دے سو پہ او ذرا میں نو پڑھ کے سناؤ میری طرف دیکھے آجے ساڑھے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ ایستے آنے بنگلے دا بابا جتھے لیٹے رب کروڑا رحمتہ نازل کرے کہو آمین بابا جی نے بڑا پیارا ترجمہ کر دیتا ہے آندھے کی نے سوچ کے ہٹیا آگے فاطمہ بہننی سوچ کے ہٹیا آگے فاطمہ بہننی پڑھ کے سنا جو کچھ پڑھیں دن ریننی بھلا جے آوے میرے دل تائیں چیننی سنن دے لائق نائی بہن پکار دی جوک مدینے والے احمد سردار دی صلی اللہ علیہ وسلم اے پاک کتاب گھلی پاک رحمان نے پڑھن دیو جڑے پاک زبان نے سن نہیں سکدے جڑے مشرک نادان نے عمر نو بہن پئی دبکا چا مار دی جھوک مدینے والے حضرت عمر سوچی پہ پریشان نے تے ترلا لے کے آندے نے ماں جمیے میں ہاتھ نہیں لاوانگا تو ہی پڑھ کے سنا دے بہن دے اگے عمر واسطے پاوندہ نی لیا کے سنا مینو چشمہ ایمان دا تُویوں سنا میں نہیں ہاتھ لگاوندہ تے تاہا دیاں ایتاں بہن کڈ
کھلار دی جھوک مدینے والے ماں جمی بہن فاطمہ رضی اللہ تعالی عنہا ایک قرآن پاک سورہ طٰہٰ دیاں ایتاں کڈیاں تے پڑھنیاں شروع کر دیتیاں بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بینہما وما تحت الثری بہن قرآن پڑھی جاندی ہے عمر چھم چھم روئی جاندہ ہے اے ماں جمی فاطمہ سورہ طٰہٰ دی ایتاں پڑھ دیئے عمر رو رو کے اے داڑی ہنجوان نال تر ہو گئی نالے قرآن سنی جاندے نے نالے زارو قطار روئی جاندے نے سنیاں جے گلتیاں نال طٰہٰ دیاں ایتاں اجے پہلیاں آئیاں سی طٰہٰ دیاں ایتاں اجے پہلیاں آئیاں سی ویر نو فاطمہ جا پڑھ کے سنائیاں سی چم چم روندہ نالے چم چم رووے پیا دیندہ دعائیاں سی ہنجوان نال داڑی پج گئی عمر سردار دی جھوک مدینے والے صلی اللہ علیہ وسلم ہن عرضاں کریں دے لے چل نبی دے کولنی رو رو بخشا لواں جڑے بولے میں بولنی پاک نبی تو سٹا جندڑی نو کولنی آنکھ دی بہن تو نہیں لائق دربار دی جھوک مدینے والے عمر آندے نے ماں جمیے ہن دیر نہ کر آمینہ دے لال کل جلدی لے چل تے میں ذرا کلمہ پڑھ لواں پچھلے گناہاں دی معافی لے لواں تے زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے بے وفائی ہو جائے بہن نے کیا عمر ساری زندگی رسول اللہ دیئے مخالفتاں تے دشمنیاں کردہ رہے میں نو تیرے تے یقین نہیں تو لائق نہیں کہ میں تینو رسول اللہ دے سامنے لے کے جاؤں سنیاں جے گلتیاں نل بہن کہیں دیئے تو جور سرکاری بے ادب رسول دان دشمن ہمیشہ رہے ہو سونے مقبول دان ہاتھ کڑی دارو ہندے حکم عدول دان پھڑ ہاتھ کڑی لاکے کھڑساں طرف دربار دی جھوک مدینے والے تے عمر آندہ ماں جمیے اے میرا صافائی جویں دل کردائی باواں بن لے قیدی بنا لے دیر نہ کر میں رسول اللہ دے کو لے چل بہن نے عمر دیاں باواں پیشاں الیریاں صافے نال گنڈ کٹ کے بنیے قیدی بنا کے عمر نو لے کے رسول اللہ دی طرف تر پئیے سنیاں جے گل ذرا تیان نال میری طرف دیکھنا حضرت عمر اپنا ہی صافہ دین دے دیکھو دلیریاں اپنا ہی صافہ دین دے اے ویکھو دلیریاں فاطمہ پڑھ کے بن لے مشکاں تو میریاں عمر دیاں باواں بہن پشاں الیریاں صافے دی گنڈ بہن کٹ کے مار دی جھوک مدینے والے آپ صلی اللہ علیہ وسلم دی طرف لے کے تر پئی سنو نوجوانوں بابے او گل سنو
سنیا جے قیدی بنا کے ویر ٹر پئی دربار نو چل بخشاواں ویرا گناہگار نو میں آوندا گناہی کہندی نبی سردار نو پکڑ کے عمر تائیں پیش گزار دی جھوک مدینے والے حضرت حمزہ ویندے نے فرمایا سونے عمر آ رہے ہے تے گلے اندر تلوار صحابہ دے نے عمر آ رہے ہے عمر آ رہے ہے حضرت حمزہ کہنے لگے سونےو جن دی نیت ٹھیک ہے تے بالکل ٹھیک ورنہ ان دی تلوار نال فیصلہ کر دیاں گا میرے آقا فرماندے نے چاچا رک جا ٹھہر جا عمر آپ نہیں آ رہا عمر نو عرشاں والا رب لے آ رہا ہے عمر میرے آقا دے قریب آئے گل مک گئی تے آکے نیوی پا کے کھڑ گیا آقا فرماندے نے عمر کیویں آئے ہیں سونےو کلمہ پڑھنا آیا میں نو کلمہ پڑھاؤ تے مرید بنا لو تے میں نو پچھلے گناہاں دی معافی دے دیو تے میرے پاک پیغمبر نے ادھر دیکھو میرے مرشد پاک نے عمر دے کندے تے ہاتھ رکھے اوے عمر آج آگے آئے کیویں آئے ہیں آج آگے آئے ادو کتے سے جدو میرے تے گند دیاں اوجڑیاں بیت اللہ دے اندر رکھیاں گئیاں اے عمر ادو کتے سے جدو میرے بلال تے ظلم کیتے گئے عمر ادو کتے سے جدو میری سمیہ دے 2 ٹکڑے کیتے گئے اے عمر آج آگے آئے ادو کتے سے جدو میرے گلے اندر صافے پاک کے وٹ چاڑے گئے تے عمر رو کے اندر سنیو رب دا واسطہ جے پچھلیاں معاف کر دیو ایندہ تو چن چن کے کسرائیں کٹ دیاں گا پچھلیاں معاف کر دیو ایندہ تو کسرائیں کٹ دیاں گا جگاں دے پیر اٹھ کے سینے نال لالیا دشمن پرانے نو مرید بنا لیا گوڑے نال گوڑا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی جھوک مدینے والے ادھر نماز دا ٹائم ہو گیا صحابہ حضرت ارکم دے کر دے اندر صفاں سیدیاں کرن لگ پہ رضی اللہ تعالی عنہ مجمعین تے حضرت عمر ویندے نے سونے ہوئے کی ہو رہے آئے فرمایا عمر نماز پڑھن لگیا تے سونے ہو بیت اللہ دے اندر آقا فرماندے نے عمر انہا پابندیاں لائیاں نے بیت اللہ دے اندر نماز نہیں پڑھن دیں دے اساں چھپ چھپ کے گھراں دے اندر عبادت کرنے عمر نے تلوار کٹی سونے ہو آج عمر نے کلمہ پڑھے آئے جے میرے کلمہ پڑھ لین دے بعد اجے بھی چھپ کے عبادتاں کرنیاں نے تے پھر میرا کلمہ پڑھن دا کیا فائدہ تلوار پکڑی میدان اندر آئے اوے مکے والے ہو سن لو خطاب دے پتر عمر نے کلمہ پڑھ لیا اگر کسے نے بیوی نو رانڈ کرانا ہے آ جاؤ عمر دا رستہ ڈک لے بچے کسے یتیم کرانے نے آؤ عمر نو ڈک لو اساں بیت اللہ دے اندر نماز پڑھن جا رہے ہیں کھلے عام علن اعلان کر کے بیت اللہ دی طرف تر پہ باس ہونے ہو چون کے موتی منگے آئی رب کولو چون کے موتی منگیا ایسا موتی منگیا اجے ہونے آئے خدا دی قسم تلوار پکڑ کے باہر نکل آئے سونے ہو میرے کلمہ پڑھ لین دے بعد اگر آج بھی چھپ کے عبادت کرنی ہے تو عمر دے اسلام لے آندہ کوئی فائدہ نہیں اسلام عمر اسلام دی عزت ہے عمر اسلام دی شان ہے عمر اسلام دی قوت ہے ایسے لئے رسول پاک نے فرمایا اللہم اعز الاسلام یا اللہ اسلام نو عزت دے دے اسلام نو ترقیاں دے دے خدا دی قسم عمر دے آن دی وجہ نال اللہ پاک نے اسلام نو ترقیاں تے عزتاں عطا کر دیتیاں
ونج کعبے چوں حضور نماز پڑھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ ہن بس کرو، پوری تقریر گلاں کر دے رہے، ہن صرف 2 منٹ بس کر چلو، اللہ تہاڈا گلاں کرنا ہی قبول کرے، کسر نہیں چھڈی آج تسی گلاں والی۔ ونج کعبے چوں حضور نماز پڑھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، عمر لئی آقا مدنی دعا فرمائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، صحابہ رل کے تے نعرہ لایا اے، خوش میرے آقا اج عمر آیا اے، خوش میرے آقا اج عمر آیا اے، صحابہ تے خوشی دی لہر جھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، ونج کعبے چوں حضور نماز پڑھائیے، ونج کعبے چوں حضور نماز پڑھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، کیتا اعلان عمر جرار، ویری میرے آقا دا آوے گھروں بار، آقا لئی عمر نے تلوار اٹھائیے، آقا لئی عمر نے تلوار اٹھائیے، عمر دی آمد تے تبدیلی آئی۔ اے بچہ زنیر خالد حافظہ اللہ تعالی، حافظ صاحب جنہیں قرآن پاک پڑھے، اللہ برکتاں عطا فرمائے۔ اچانک انہاں دے والد محترم دے تایا جی وفات پا گئے، پوری فیملی مہمان بڑے آئے ہوئے سن، سارے فوت کیتے چلے گئے۔ اللہ پاک جو انہاں دے دادا جی فوت ہوئے نے، انہاں نو کروڑ جنت اندر اعلیٰ مقام نصیب فرمائے۔ ایک بچہ مجیب الرحمان جنہیں قرآن پاک پڑھے، اللہ مجیب الرحمان دی والدہ نو تندرستی دے، مجیب الرحمان دے والد محترم حبیب الرحمان صاحب دی قبر نو اللہ پاک جنت دا باغ اور بغیچہ بنائے۔ 2-3 جملے بھائیاں کہے نے، وہ جملے میں پڑھ دینا، پھر انشاءاللہ دعا ہوئے گی۔ اللہ پاک فوت شدگان دے درجات بلند فرمائے، کہو آمین، کہہ دیو آمین۔ بڑا سے کو ہندہ جے وچھوڑے آندی اگ دا، ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا، پھر پتہ لگ دا، کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں، ماپے آندے مٹڑے بولن دا جواب نہیں، پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا، ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا، پھر پتہ لگ دا۔ حضرت قاری عبدالرؤف محمدی صاحب بار بار اشارے کر رہے ہیں، 2-3 جملے، کاش نبی دا زمانہ ہندا، بخت سہانا ہندا، حسن و حسین دا سامنے نانا ہندا، کاش مدنی دی دید ہندی، اکھیاں دید ہندی، کاش مدنی دی دید ہندی، اکھیاں دید ہندی، مسجد نبی وچ نیت آنا جانا ہندا، نبی دا زمانہ ہندا، بخت سہانا ہندا،
حسن و حسین دا سامنے نہ ہوندا کاش میں میزبان ہوندا کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا کاش اسا میزبان ہوندے اسا میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا کاش لوگوں میں تر جاندا کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ پاک تمام بھائیاں دی حاضری قبول فرمائے پیارے بھائی محمد ارشد گجر صاحب اور میری ہور برادری دے جتنے دوست احباب جنہاں محنت کوشش کیتی قاری عبدالرحیم محمدی صاحب نال محبت کر دے نے اللہ پاک انہاں گجراں نوں برکتاں دے تے ارشد گجر صاحب دے والد محترم جتھے لیٹے اللہ کروڑا رحمتاں نازل کرے میاں سجاد شریف کمبو صاحب اللہ پاک انہاں نوں برکتاں عطا فرمائے رب العالمین آج دی حاضری قبول فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی فوت ہو گئے آپ نے جنازہ پڑھایا توجہ ہے جنازہ پڑھا کے فارغ ہوئے تے لوگ نا جنازے دے بعد ملتے نے صحابہ ملاقات کر رہے تے جناب جبرائیل بھی آ گئے سبحان محبوب نے مصافہ کیتا آقا فرماندے نے جبرائیل تو کیویں آیا سونیو جنازہ پڑھنا آیا وہ جبرائیل جنازہ پڑھنا ہے جی سونیو تو اڈے فوت ہون والے غلام دا جنازہ پڑھنا ہے آقا حیران ہو گئے بھی تو جنازہ سونیو میں کلہ نہیں آیا نال 70,000 فرشتے بھی آئے نے آقا فرماندے نے جبرائیل اے بندہ کی کم کردہ رہے ہیں کیڑیاں نیکیاں کہ تو جنازہ تے رسول اللہ نے پڑھایا صحابہ صفاں بنائیاں جبرائیل تو آئے فرشتے آئے نے کیڑی نیکی کردہ رہا حضرت جبرائیل فرماندے نے سونے ہوئے تو اڈا غلام ہر ویلے اٹھ دیاں بیندیاں سون دیاں جاگ دیاں کھان دیاں پین دیاں تر دیاں پھر دیاں بلکہ آج دنیا تو گیا تے اے پردہ ہویا گیا کیڑے جملے تے کیڑیاں ایتاں جبرائیل آندہ سونے ہوئے ہر ویلے پردہ رہندہ آج بھی پردہ فوت ہویا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد سونیو سورہ اخلاص نالے نو ڈاڈا پیار آج ایتا پردہ فوت ہوئے اللہ پاک اندے تے اتنے راضی ہوئے نے اندے جنازے اندر جبرائیل سمیت 70,000 فرشتیاں نو بھیج دیتا ہے ایک صحابی نو سفر تے بھیجیا او نماز پڑھاوے تے قل ہو اللہ ہر رکعت اندر کوئی صورت پڑھے قل ہو اللہ صحابہ نے کیا سونے ہو یہ ہر رکعت اندر ہی قل ہو اللہ پڑھتا رہا ہے انہوں پوچھو آقا فرماندے نے پوچھو انہوں کی مسئلہ ہے بھی کیوں پڑھتا رہا ہے کہنے لگا سونے ہو میں نو این دے نال ڈاڈا پیار کہو سبحان یہ دے اندر نا اللہ پاک دا تعارف تے پہچانے میں نو صورت نال بڑا پیار ہے اماں جانا عائشہ بیان کر دیا جے گلہ ہو رہیاں نے آسمان تو جبرائیل آ گئے جبرائیل کہندے نے سونے ہو اللہ پاک فرما رہے نے انہوں سورہ اخلاص نال پیارے اللہ پاک انہوں اس پڑھن والے بندے نال پیارے پڑھو گے جڑا 3 وری پڑھے خدا دی قسم 3 پاریاں دی تلاوت دا ثواب 1 وری پڑھو تے 10 پارے 2 وری پڑھو 20 تے 3 وری پڑھو
30 پاریاں دا اجر و ثواب پڑھو گے. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. قاری صاحب واسطے دعا کرنی. عبدالستار بیمار نے, انہاں دی والدہ بیمار قاری؟ نے. عبدالستار صاحب قاری عبدالستار صاحب بیمار نے, اللہ پاک تندرستی دے. انہاں بچے دی والدہ ہسپتال داخل اب بچے دی والدہ اسپتال داخل ہے, اللہ پاک مکمل تندرستی عطا فرمائے. الحمدللہ رب العالمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. یا اللہ بیماروں شفا عطا فرما. یا اللہ ساڑھے بھائی حاجی سجاد شریف کمبو صاحب نے مکمل تندرستی عطا فرما. یہ حاجی صاحب دے والدین نو تندرستی عطا فرما, شفاء کاملہ عاجلہ عطا فرما. پیارے بھائی امیر حمزہ صاحب دے یا اللہ کچھ معاملات پریشانیاں نے دور فرما, رزق مال صحت اندر برکتاں دے دے, دنیا آخرت دیاں ساریاں پریشانیاں تو نجات دے دے. یا اللہ پیارے بھائی ارشد گجر صاحب دے والد محترم بابا ذوالقرنین جتھے لیٹے ہیں کروڑا رحمتہ نازل فرما. جتنے دوست احباب آئے جنہاں دے ماں باپ تر گئے سبنا نو معاف کر دے, آخرت دیاں منزلہ آسان فرما. یا اللہ پیارے بھائی قاری عبدالروح محمدی صاحب دیاں محنتاں قبول فرما. طلباء اسلامک سینٹر, طلباء الاسلام اسلامک سینٹر, یا اللہ اس ادارے نو برکتاں عطا فرما, دن دگنا چگنی ترقی عطا فرما. حضرت قاری صاحب اس ادارے دے جتنے معاونین نے سبنا نو برکتاں عطا فرما. جن بچیاں نے قرآن پاک مکمل پڑھے ہے والدین اساتذہ واسطے نجات دا ذریعہ بنا. یا اللہ سبنا دی اولاد نو نیک بنا. یا اللہ رحمت اور فائدے والی بارش دی ضرورت ہے, رحمت والا می پا دے. یا اللہ ٹھنڈیاں ہوایں چلا دے, گرمی دی شدت نو ختم کر کے موسم نو ٹھنڈیاں فرما. آمین کو. یا اللہ موسم نو ٹھنڈیاں کر دے, گرمی دی شدت نو ختم کر دے, رحمت اور فائدے والی بارش عطا کر دے. یا اللہ غزہ فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما. جتھے جتھے مسلمان ظلم دی چکی اندر پیس رہے نے یا اللہ مدد فرما. اسلام اور اسلام والے اندر بول بالا فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک.